جس ٹائم میں پاکستان سی، یقین کرو، مینوں بہت شوق سی میں جا کے ڈیریاں تے بہواں، اوتھے روٹی کھاواں، تے اوہ اک قدرتی سکون ہوندا اے۔ شہر آلیاں نوں تے فیر ذرا۔ السلام علیکم، کی حال اے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا سب ٹھیک ہون گے۔ دوستو، صبح ہو گئی اور روزانہ دی طرح سیم ٹائم اور ڈیوٹی دی تیاری فل۔ اور اج جناب ساڈے بدل بنے آ کافی سارا، اور اج ساڈا کم تھوڑا ڈفرنٹ ہونا اے۔ اور تہانوں دسنے آں، اج ساڈا کم اے مثلاً واٹر ویکیوم، پنجابی چ کہہ لو کہ پانی چھکن آلی مشین جیہڑی اے۔ تے اوہ جناب تہانوں وکھانے آں اج کس طرح اسی کرنے آں۔ تے ساڈے نال رویو، چلنے آں جناب کم تے۔ ایتھے جناب ٹرین تے اندر انٹر ہون واسطے سانوں کارڈ دی ضرورت پیندی اے اور تاں دروازے کھلدے نیں۔ اور ایہہ 6 منٹ ہن ٹرین نوں۔ ٹرین میری آ گئی جناب۔ ٹرین توں بعد ٹرام تے بہنا۔ ایہہ باہر دا منظر اے ساڈا، بہت ہی پیارا۔ اور ایتھے اگے جھیل آون لگی، اوہ وی تہانوں وکھانے آں۔ ایہہ ساڈے گھر دے بالکل بیک سائیڈ تے۔ جی دوستو، ویکھو کنا پیارا منظر اے۔ ٹرین بالکل اپروں سی گزر رہی اے۔ ٹرین توں لہہ گئے جناب، ہن اسی دوسری باہر نکل کے ٹرام تے بہنے آں۔ اور بارش شروع ہو گئی۔ ایتھے تقریباً زیادہ تر بارشاں ہی ہوندیاں نیں، دھپ وغیرہ بہت گھٹ نکلدی، کیونکہ ایتھے دا موسم زیادہ تر سرد ہی ہوندا اے۔ اور ساڈی ٹرام وی آ گئی اے۔ چلنے آں دوستو، آہستہ آہستہ کم تے۔ اور کم والی جگہ تے پہنچ آئے آں۔ ڈریس وغیرہ چینج کر لینا۔ ملنے آں ڈریس چینج کر کے جناب۔ جی جناب، ڈریس چینج ہو گیا اور ساڈا ڈریس تقریباً کمپنی دا اک ہی ہوندا اے نا کہ وی اگر روز ایہی پائے ہوندے نیں کپڑے۔ ساڈا ڈریس مثلاً کمپنی دا ہی ایتھے یوز کریدا اور اپر پیلی مثلاً۔ تے ملنے آں جناب، تہانوں وکھانے آں تھلے جا کے کے حال ہوئے آ تے کے کرنا اے اج کم۔ جی آ گئے آں جناب اسی بیسمنٹ دے وچ، کی آکھدے او، تہہ خانے چ پنجابی چ۔ ایہہ پانی اے سارا، ایہہ ساڈا کم اے اج، ایہنوں مشین نال چھک کے نا تے باہر مثلاً کرن۔ ایہہ جیل ہار بنائے ہن، ویکھدے ہو۔ ایہہ ساڈیاں مشیناں نیں پانی آلیاں، ویکیوم، اک، دو، اور ایہہ ڈسٹ ویکیوم ہے، مثلاً مٹی گھٹا چھکن آلا۔ اور ایہہ سارے بارش نے ویکھیا جے ہر طرف تباہی کیتی۔ اور ایہہ سانوں جناب لائٹ اگر چاہیدی ہے نا، پاکستان جنی ٹرک دی نہیں لائٹ، انج ویکھیا جے دی بہت زیادہ روشنی سی۔ لو جناب، شروع کرنے آں اللہ دا ناں لے کے۔ جی، شروع کرنے آں۔ ایہہ جناب موٹر ہے، پمپ وچ لگے آ، جیہڑا ایہنوں پانی نوں باہر کڈھدا ہے۔ پائپ نال لائے، ایہہ باہر مثلاً اوہ اوتھے نا سٹدا ہے۔ ایہہ سٹور ہے، مثلاً جتنے کم کر رہے نیں نا ایتھے، ایہہ سمجھو ایہہ جیہڑا ہتھیار ہے، بندوق دا کم دیندا، کیونکہ ایہدے چ جیہڑے کل نیں نا، اوہ اتنی کو پریشر نال لگدے نیں کہ دیوار دے وچ تہانوں ہتھوڑی دی وی نہیں لوڑ پیندی۔ ایتھے سارے ہتھیار رکھدے نیں، مثلاً جتنے بندے نیں نا پوری بلڈنگ وچ کم کردے۔ تے اتفاق دی گل ہے، کوئی ایتھے بندہ اک دوسرے دا کوئی ہتھیار نہیں چکدا، کوئی چیز نہیں کردا، سارے ویکھے سامنے پئے۔ تے لو جی، شروع کرنے آں۔ میں ویڈیو زیادہ لمبا نہیں کردا، ہو جاندا ہے میرے کول پتہ نہیں، بہرحال سٹارٹ کرنے آں۔ ایہہ ہن پانی نوں چھک رہیا ہے، کیونکہ نویں بلڈنگ بنی ہے، ہن تہہ خانے دے وچ آسی۔ ایہدے وچ جتنا مثلاً فیر اتوں کدھروں کوئی سوراخ وغیرہ، سارا پانی تھلے آندا ہے۔ ایہدی صفائی کر کے تہانوں باہر دا تھوڑا جیہا ماحول وکھانے آں۔ اوتھے تھوڑا ویکیوم مارن والا ہے، ایہہ مشین پانی والی۔ ملنے آں بعد وچ۔ جی دوستو، پمپ مثلاً فل ہو گیا ساڈا۔ ہن اوہ جیہڑا چھک رہیا سی پانی، اوہنوں بند کیتا ہے۔ ایہہ موٹر والا دبایا ہے، ایہہ ہن سارا پانی نے باہر کڈھ دینا۔ اگر تسی چاہو تے سیم ٹائم تے وی تسی یوز کر سکدے ہو ایہنوں نا، دوویں ٹائم۔ تقریباً اسی پورے تہہ خانے چوں سارا پانی جیہڑا ہے اوہ موٹر نال چھک لیا ہے، اور کوئی اگر چھوٹا موٹا رہ گیا ہے تے اوہ وائپر نال اسی ادھر ادھر کراں گے تے ایہدے نال مزید جیہڑا ہے اوہ مثلاً خشک ہو جائے گا، کیونکہ ایہہ پوری بلڈنگ جیہڑی ہے، تہانوں میں باہر توں وی ہنے تھوڑا جیہا ایہدا ویو وکھاواں گا، کیونکہ اندروں تے ویکھن وچ بڑی چھوٹی جیہی لگ رہی ہونی شاید، اور دھپ وی نکل آئی ہے آہستہ آہستہ باہر۔ تے میں تہانوں باہر دا تھوڑا جیہا ویو وکھاواں گا، کیونکہ ایتھے کوئی پتہ نہیں ہوندا کہ پتہ ہے 1 گھنٹے بعد دھپ نکل آئی ہے، بارش شروع ہو گئی۔ میں تہانوں باہر the view وکھانا، ہن دھپ چڑھی۔ بریک ٹائم تے اج جناب کھا رہے آں ٹوسٹ، کیونکہ پہلی بریک تے ٹوسٹ وغیرہ اور دوسرے تے کچھ نال روٹی سالن وغیرہ۔ جی، اک موٹر ہے اسی لا لئی پانی واسطے اور ایہہ پائپ جا رہے تھلے۔ اور ایہہ ویکھ رہے ہو تسی، بدل وی اپر سی انج نیں نا، بس سمجھو جیکن دوبارہ فیر بارش دا سلسلہ شروع ہون والا ہے۔ اور چلنے آں جناب ہن دوسری سائیڈ تے، دوجی مشین نوں۔ ایہہ ویکھ رہے ہو، ہر طرف پانی پانی ہو گیا۔ اک مشین اسی جناب ایہہ لائی ہے پانی والی۔ اور ایس نوں اسی تھلے لے جانے، کیونکہ سانوں تھلے وی ضرورت ہے۔ اور موسم دا حساب لا لو تسی ایتھوں 10 منٹ پہلاں اتنی کو آہی، مثلاً، بارش تے موسم بدل ہر طرف۔ ہن ویکھو مثلاً دھپ چڑھی ہے اور ویکھو سورج ککن چمکدا ہے۔ بس ویکھ لو ایتھے دا موسم۔ اور جناب، دوسری بریک the time ہو گیا، لہٰذا اینوں بند کر دینے آں، چلنے آں دوسری بریک تے۔ ایہہ جناب ساڈی پچھے نظر آ رہی ہے تہانوں جگہ جتھے کم کرنا ہے، کنسٹرکشن ایریا ایہہ سارا۔ اور ادھر تیار ہوئے آں، چلنے آں جناب، کوئی کھانے پینے آں دوسری بریک توں۔ لو جی، دوپہر دا اسی کھانا کھان لگے آں اور سوچیا وا چلو باہر نا دھپ بڑی سوہنی نکلی بدل توں بعد، اور اک برگر ہے، چپس نیں کجھ تے کوک ہے۔ اور یقین کرو تسی، باہر بہہ کے کھان دا وکھرا ہی مزہ ہے۔ ایہہ ہن حالانکہ اوہ کجھ دوست نیں دوسرے وی، اوہ سامنے نظر آ رہے ہونے نیں، بیٹھے نیں۔ تے اسی وی آکھیا چلو یار، میرے نال اک لڑکا اودھر بیٹھے سائیڈ تے، میں کہیا یار چلو اسی وی باہر بہہ کے نا کھانے آں۔ جس ٹائم میں پاکستان سی، یقین کرو، مینوں بہت شوق سی میں جا کے ڈیریاں تے بہواں، اوتھے روٹی کھاواں۔ تے اوہ اک قدرتی سکون ہوندا ہے۔ شہر آلیاں نوں تے فیر ذرا نہیں انہاں چیزاں دا پتہ، پر جیہڑے خاص کر پنڈاں چ رہندے نیں نا، انہاں نوں انہاں چیزاں دا بہت زیادہ پتہ ہے۔ لو جی، کھا لویے، ہر شے ٹھنڈی ہو رہی ہے، انشاءاللہ فیر ملنے آں۔ سب پانی اسی جناب صاف کر دتا ہے، ویکھ سکدے ہو۔ ایہہ تھوڑا بہت ہے، بہرحال ایہہ ٹھیک ہو جائے گا صبح تک۔ اور مشیناں وغیرہ اسی اندر رکھ دتیاں نیں۔ ایہہ سی جناب میرا چھوٹا جیہا ویڈیو، تے انشاءاللہ نیکسٹ ویڈیو نال فیر حاضر ہوواں گے۔ بہت شکریہ تہاڈے دوستاں دا جنہاں قیمتی ٹائم کڈھ کے تے ویڈیو ویکھیا، تے انشاءاللہ جناب فیر جلد گل ہووے گی۔ اوکے، اللہ حافظ۔